میرے اور تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی طیبہ طاہرہ فقیہہ محدثہ حافظہ قاریہ اور میرے پیغمبر دی محبوبہ نبی دے باغ دی اندلیبہ سیدہ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جنہاں تے بھی عموماً تبرہ کیتا جاندہ ہے، جنہاں دے بارے دے اندر بکواس کیتی جاندی ہے، جتھے میرے ابو بکر و عمر عثمان رضوان اللہ علیہم اجمعین اونا دے ایمان تے اونا دی عظمت تے اور صحابہ دی عظمت اور شان دے بارے دے اندر جنہاں نو تنقیس دا نشانہ بنایا جاندہ ہے، اس لڑی دے اندر میری اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو بھی پرویا گیا ہے۔ بڑی ہی توجہ دے نال، کامل استغراق دے نال، مکمل یکجہتی دے نال آج دے اس مبارک اور مقدس خطبہ جمعہ دے اندر ام المومنین میرے پیغمبر دی محبوبہ اور انتخاب رب العالمین حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت اور شان اور مقام اور انہاں دی سیرت دا تذکرہ میں جمعے دے اندر بیان کرنا عبادت نہیں سمجھدا بلکہ عین عبادت سمجھنا۔ اور اماں جی عائشہ صدیقہ مومنہ دی ماں ہے، جیڑا ماں عائشہ نو ماں نہیں مندا او مومن بولو، گوڑے چھڑ کے ذرا بولو۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولے کون والا آیا، آن کے اندر ماں جی تھوانو فلاں بندہ ماں نہیں مندا، تے اماں جی عائشہ فرماندیاں نے وہ ٹھیک کردا ہے کیونکہ میں مومنہ دی ماں ہوں، میں کافرہ دی ماں نہیں، میں مومنہ دی ماں ہوں۔ تے جیڑا مومن لاہوریو او دی ماں عائشہ، جیڑا مومن نہیں او دی ماں عائشہ نہیں۔ اس واسطے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو پہلے نمبر تے اہل بیت چو کر دیں دے، جی نبی دیاں بیویاں اہل بیت چ آئی نہیں، اہل بیت چ صرف چار نے، حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسن، حضرت حسین، یہ چار ہی اہل بیت نے، باقی کو اہل بیت ہے ہی نہیں۔ اسیہ نے آجے بیوی اہل بیت نہیں تے پھر اہل بیت ہے کون ہے؟ بولیے، بیوی ہی اہل بیت ہے نا۔ نبی علیہ السلام کا تشریف لے ہوندے کی کہیں دے آپ دا الگ الگ حجرہ سی، ساریاں بیویاں ایک حجرے چ نہیں، ترتیب وار حجرے سن۔ آپ جس بیوی دے کر جاندے کیونکہ اولاد تے صرف ایک کوئی بیوی چو ہی ہے، تو یا ایک بیٹا اماں جی باریہ قبطیہ دے بطن چو پیدا ہویا رضی اللہ تعالیٰ عنہ، باقی اولاد تے اماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے بطن چو پیدا ہویا۔ کسے بیوی دی کوئی اولاد نہیں، ہر حجرے چ ایک ایک بیوی یہ پیغمبر دی۔ تو جدو آپ کر جاندے تو کی آندے السلام علیکم یا اہل البیت، اے گھر والیو تھوڑے تے سلامتی ہوئے، السلام علیکم یا اہل البیت، گھر والے اہل بیت عربی دا لفظ ہے۔ تو کسی نے پوچھو کتھے چلا ہے، میں گھر والے نو لین چلا، مراد کی اپنی بیوی نو لین چلا۔ میں صرف قرآن دا ایک دو مقام دسنا تھوڑے سامنے بیان کرنا ہے کہ اللہ نے کلی بیوی نو اہل بیت آکھیا ہے۔ میں اس نص دے اندر قرآن دا ایک مقام بیان کرنا چاہنا، سورت دا نام ہے سورہ ہود،
تے پارہ 12واں ذرا غور کریا جے حضرت ابراہیم علیہ السلام دے کول فرشتے آندے نے اے آئے تے قوم لوط تے عذاب لے کے نے تے رب نے کیا بھی جانا تے تہاں ہے ہی ہے تے ننگ دے میرا بھی ایک سنا دے دیا جی اللہ اللہ حق اللہ قرآن سن لو تے سینے ٹھار لو اللہ فرماندے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَنْ جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لُوطٍ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِنْ وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ قَالَتْ يَا وَيْلَتَا أَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ وَهَذَا بَعْلِي شَيْخًا إِنَّ هَذَا لَشَيْءٌ عَجِيبٌ حضرت ابراہیم علیہ السلام دے کول فرشتے آندے نے قوم لوط تے عذاب لے کے تے اللہ فرماندے نے میرے فرشتیو جانا تے تساں ہے ہی ہے تے میرے ابراہیم خلیل الرحمن علیہ السلام نو جا کے پیغام ہی دیندے جایا جے تے فرشتے آندے نے حضرت ابراہیم علیہ السلام مہمان نواز بڑے نے تے حضرت ابراہیم نے ویکھیا مہمان آگے نے انہاں نے جلدی ایک بچڑا ذبح کر دیتا ہے بچڑا ذبح کر کے وہ دا گوشت بھن کے تے تل کے فرشتیاں دے سامنے رکھ دیندے نے اے مہمان نوازی ائی تے پوچھتے رہنے ہیں نا حضرت آئے ہو ٹھنڈا چلے گا گرم چلے گا کی پسند کرو گے اسے معاملے جی تے جڑا کوئی سیانا ہوئے نا سیانا مرتضی ورگا واندا پہلو بھی ٹھنڈا چلے گا بعد گرم چلے ہیں وہ بول دے نہیں یہ بھی ہے نا اہی تے ٹھنڈے تے لیکن حضرت ابراہیم نے پوچھیا نہیں کون ہو کتھوں آئے ہو کیویں آئے ہو بچڑا ذبح کیتا ہے تے اگلی گل سن لے میرے عقیدے دی حضرت ابراہیم علیہ السلام نو پتہ ہی نہیں کہ آن والے فرشتے نے نال دے کمرے چ بچڑا ذبح ہو رہا ہے تے فرشتے نال دے کمرے چ بیٹھے نے تے فرشتیاں نو بھی علم نہیں کہ نال دے کمرے چ بچڑا ذبح ہو رہا ہے اگر انہاں نو پتا ہوندا تے کدی ذبح کرن نہ دیندے تے نبی خلیل نو علم غیب ہوندا بھئی آن والے فرشتے نے فرشتے تے کھاندے ہی نہیں وہ بھی کدی بھی بچڑا ذبح نہ کر دے اے میرا مسلک تے منہج تے دعوت تے پیغام ہے پوری کائنات کے اندر ساڈا اعلان ہے کہ علم غیب جڑا ہے یہ اللہ دی صفت اللہ دا خاص ہے علم غیب نہ کوئی نبی جانتا ہے تے نہ کوئی ولی جانتا ہے تے نہ کوئی فرشتہ ہی جانتا ہے اللہ اللہ حق اللہ فالم جدو رکھیا نا سامنے بچڑا ذبح کر کے پون کے رکھیا تال کے رکھیا شوربہ نہیں بنایا روسٹ کر کے اگے رکھے ہے فَلَمَّا رَآئِدِيَهُمْ قرآن میں تیری عصمت تو قربان جاواں فَلَمَّا رَآئِدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً تے جڑے مہمان نے ایک کھانے والا ہاتھ ودھاندے ہی نہیں ایک گوشت کھاندے ہی نہیں تے او دو مہمان جڑا کھاندا نہیں سی نا انہوں اپنا دشمن سمجھیا جاندہ سی اے جڑے نے جدو کھانے والا ہاتھ وداندے نہیں وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً تے حضرت ابراہیم علیہ السلام جی گبرا جاندے نے پریشان ہو جاندے نے تے جدو فرشتیاں نے ویکھیا کہ ابراہیم پریشان ہو گئے نے ساڑھے نہ کھان دی وجہ تو فرشتیاں دے نے قَالُوا لَا تَخَفْ خلیل الرحمن علیہ السلام گھبراؤ نا
پریشان نہ ہوو اسی نوریاں نوری کھاندے بولو اسی فرشتیاں فرشتے کھاندے یہ کیسا نوری ہے پیغمبر دے بارے عقیدہ رکھنا ہے کہ نبی نوری ہے میرے آقا تے کھاندے بھی رہے نے تے میرے نبی پیندے بھی رہے نے میرے آقا کپڑے پہن دے بھی رہے نے میرے پیغمبر قضائے حاجت کر دے او اگر نبی نوری ہوندا تے پھر زمین تے بسن والے نو کھان پین دے طریقے کون دستا ویکھ لینا اگر نبی نوری ہوندا تے جڑے مسائل انساناں تے بشراں نو پیش آوندے نے اے پھر ساریاں دعاواں کنے دسنیاں سی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بشر نے لیکن میرا عقیدہ اے وے جنس تے اعتبار نہ بشر نے تے لیکن شان تے مقام دے لحاظ نہ سید البشر نے اونچی بولو کی نے سید البشر نے جدوں اے ویندے نے فرشتے آندے نے گھبراؤ نہ جناب انا ارسلنا الی قوم لوط اسی تے قوم لوط تے عذاب لے کے آئے ہاں وامرأتہ قائمۃ فضحکت فبشرناہا باسحاق ومن وراء اسحاق یعقوب جناب اسی آئے ہاں اسی تے تھانوں خوشخبری دین آئے ہاں اللہ تھانوں پتر دے گا جدا نام اسحاق ہوئے گا تے پھر اللہ اسحاق نو بھی اگو پتر دے گا جدا نام یعقوب ہوئے گا پتر تے پوترے دی خوشخبری دین آئے تے جدوں یہ گل سن دیاں نے حضرت اماں جی سارا تے اسراں دروازے تے پیچھے کھلوتیاں نے تے آس پیندیاں نے تے قرآن کی آندہ فرشتے آندے نے اللہ اللہ اماں جی سارا کی آندیاں نے قالت یا ویلتا کہو سبحان اللہ قالت یا ویلتا اعلد وانا عجوز وہذا بالی شیخا وے آن والے ہو کی ویندیاں گلاں کر دے ہو میں بھی جاں تے میرا خامد بھی بڑھا ہو گیا ہے یہ کیویں پتر ہو سکتا ہے اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاں نہ دے میں تے جوانی چلا دے میں جے دین تے آئے تے 120 سال دی عمر چی دے چھڑے رب دسنا چاہتا ہے اور میں نہ دیواں تے جوانی چ نہ دیواں جدو نبیاں دے دل کر دے نے اولاد ہو جائے رب نہیں دیندا تے جدو نہیں دل کرتا رب دے کے دستا ہے کائنات والو جو نبی چاہے وہ نہیں ہوندا جو رب چاہے وہ ہوندا ہے تو آنا جو اللہ تو دا رسول چاہے نہیں ہائے اماں جی سارا آندیاں نے کیویں دی گل کر رہے ہو میں بانج میں تے اولاد جنم دے قابل ہی نہیں تے خامد میرا بڑھا ہو گیا ان ہذا اے قرآن جا قرآن ان ہذا لشیء عجیب ایک کنی عجیب گل ہے کہ ساڑھے وال اولاد ہوئے گی ساڑھے وال بیٹا ہوئے گا تے فرشتے اگوں کی آندے نے کلی اماں جی سارا نے فرشتیاں دا عقیدہ سننا کیے جیڑا عقیدہ آسمان دے ملائکہ دا اے عقیدہ مسلک اہل حدیث دا عقیدہ کیے لاہوریو فرشتے آندے نے قالو اتعجبین من امر اللہ اللہ جس نبی تے چٹھی اتاری او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت اے نبی دے گھر والے ہو اہل البیت کلی بیوی ہے کلی اماں جی سارا نو قرآن نے اہل بیت آکھیا اہل البیت انکا حمید مجید اجے بھی نہیں سمجھے تے میں قرآن دا ایک اور مقام سنا دیا کتے رہ نہ جایا جے سورت دا نام سورہ القصص ہے
اللہ اللہ حضرت موسیٰ علیہ السلام جدو پیدا ہوئے نا تے فرعونیاں دے ڈر تو موسیٰ دی ماں گھبرا جاندی ہے آن کے فرعونی تے میرے بچے نو مار دیں کیوں انہیں 70,000 بچہ قتل کرایا فرعون نے کہ موسیٰ نہ پیدا ہوئے تے رب باندے نے تو چاہنے موسیٰ پیدا نہ ہوئے تے میں رب چاہنا پیدا ہوئے تو بچے قتل کرائے نے موسیٰ نہ پیدا ہوئے موسیٰ نو جمن نہیں دینا تے جے موسیٰ میں تیرے گھر چ نہ پالیا تو مینوں بھی رب کنے کہنا ہے وہ بول دے نہیں دیکھو نا قرآن جے اللہ فرماتے ہیں وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ فَأَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ اے ام موسیٰ پریشان نہ ہو گھبرانا جدوں تیرے دل دے اندر ڈر پیدا ہوئے میرے موسیٰ نو میرے نبی تے اپنے بیٹے نو ایک صندوق چ بند کر کے دریا دیاں لہران دے سپرد کر دیں ایک وقت آئے گا او جڑیاں لہرانے نہراں دیاں لہرانے ایک وقت آئے گا اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ ایک وقت آئے گا میں اس موسیٰ نو تیری گود چ واپس لے کے آواں گا اے فرعونی جلاداں دا جدوں بھی ڈر لگے تے ہن ویکھو نا وہ جڑا صندوق سی نا جدے بند کیتا ایویں رڑدا فرعون دے محلہ نہ آن کے لگ گیا تے اماں جی آسیہ اللہ اللہ اجے کلمہ نہیں پڑھیا تے محل دے اوتے اپنیاں نوکریاں دے نال نوکرانیاں دے نال نے تے ویکھیا ہے کہ صندوق رڑدا آیا ہے تے آن کے محلات دے دیواراں نہ ٹکرا جاندا اتوں پیغام بھیجیا اے جڑا صندوق رڑدا آیا دریاج اینوں پھڑ کے لیاؤ جدوں ویکھیا کھولیا تے وچ ایڈا سونا بچہ ہے کہ اس علاقے چ ایڈا سونا ہے ہی کوئی نہیں تے نبی ہوندے ہی سونے نے او کوجا نبی نہیں کانا نبی اکھوں لبے نہ نبی نہیں نبی کوجا نہیں ہوندا نبی ہوندا تے سونا ہوندا وقالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک لا تقتلوه عسى ان ينفعنا او نتخذه ولدا وهم لا يشعرون بی بی آسیہ اولاد کوئی نہیں